دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا حتی اذا آتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تھے کیڑی دی خیر خائی دا تذکرہ کیتا ہے، کیڑی دا اپنی ہم جنس دے نال جڑی خیر خائی کیتی ہے نا او دا تذکرہ کیتا ہے۔ سننا درا سننا، اللہ دے پیغمبر سیدنا سلیمان پیغمبر اپنا علاو لشکر نال لے آئے، اپنا قافلہ نال لے آئے۔ اللہ پاک نے پیغمبر نال چرندے پرندے درندے فوجاں دیاں جناب ڈاراں بن کے جاندیاں پیاں نے نال، اگے اگے رب دے پیغمبر پچھے پچھے جناب والا رب دے پیغمبر دی فوج جاندی پیے نال۔ اللہ تے ایک بستی جدی آ گئی ہے جنہوں اللہ دے قرآن نے وادی نمل گیا ہے نال، ساتھی انداز اندر ساتھی الفاظ اندر کیڑیاں دی بستی آ گئی، کیڑیاں دا محلہ آ گیا، کیڑیاں دا پنڈ تے علاقہ آ گیا۔ ایک کیڑی نام ہج کر کے جناب ایک کیڑیاں دی سردار ناؤ انہیں جدو ویکھیا ناؤ انج دوروں ایک قافلہ ہوندہ پہ ہے، رب دے پیغمبر ہوندے پہ ناؤ تے پہاڑ تے چڑھ گئی ناؤ، اچھے ٹیلے تے چڑھ گئی ناؤ تے آندھی کیے یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ اپنی کیڑیاں نو آواز دین دیئے آدھیے نی کیڑیو نی میریو پہنو نی میریو سلیو نی میری ہم جنسو گل سنو نا، اور رب دے پیغمبر دا قافلہ اوندہ پہ آئے نا، نال فوجاں دیاں ڈاراں اوندیاں پیاں نے نا، ہنج کرو نا مساکنکم اپنے اپنے گھراں دے اندر داخل ہو جاؤ، اپنی اپنیاں بلاں دے اندر داخل ہو جاؤ، اپنیاں جناب والا ہنج کر کے جڑے مکان بنائے نے انہاں دے اندر داخل ہو جاؤ نا۔ ساریاں کیڑیاں اپنیاں بلاں دے اندر داخل ہو گئیاں تے اللہ پاک نے ہنج کر کے فرمایا نی کیڑیے گل سننا، جڑا تو کلام کیتا ہے نا، جڑی تو خیر خائی کیتی ہے نا اپنیاں کیڑیاں نال، اللہ پاک فرماندے نے تیری خیر خائی کرنا، اپنی ہم جنس نو بچانا، اپنیاں بہناں تے سہیلیاں نو بچانا، میں رب نو اس قدر پسند آیا ہے تے جان دیو اللہ پاک نے کیڑی دے کلام نو قرآن بنایا، قرآن بنا کے میرے پیغمبر دے سینے تے نازل فرمایا، جدوں تک قرآن دنیا پڑھ دی رہے گی قیامت تک قرآن دی تلاوت ہوندی رہے گی اور کیڑی دی خیر خائی دا تذکرہ ہوندا رہے گا۔ اللہ اکبر، اللہ ایک کیڑی ہے انہیں اپنی ہم جنس نال خیر خائی کیتی ہے نا، اپنے قوم تے قبیلے والیاں نال خیر خائی کیتی ہے۔ سنی درا سنی اللہ اکبر، اللہ ہن پوری انسانیت نال انہیں کنج خیر خائی کیتی ہے نا، پہلے تے کیڑیاں نال خیر خائی کیتی ہے نا، ہن میرے تے تواڈے نال خیر خائی کیتی ہے، پوری انسانیت نال خیر خائی کیتی ہے، کنج کیتی ہے۔ اللہ اکبر، اللہ اے بھی اللہ دا قرآن
رب دے پیغمبر انج کر کے جناب حضرت سلیمان پیغمبر دی قوم قحط سالی آگئی ہے، بارش نہیں گندی پئی تے قوم رل کے سیدنا سلیمان دے کوڑ آئی، آکے قوم نے کیا اللہ دے پیغمبر جی دعا کرو نا اللہ بارش دے قطرے نصیب فرما دے، اللہ بارش دیاں بوندہ نصیب فرما دے، اللہ بارش رحمت والی نصیب فرما دے۔ تے رب دے پیغمبر نے اپنی قوم نو نال لے اپنے قبیلے نو نال لے آئے نا تے چلتے جا رہے نے، ایک میدان اندر پہنچے نے نا، چٹیل میدان اندر جدو پہنچے نا، رب دے پیغمبر ویندے نے ایک کیڑی ہے نا لتاں تانوں کیتیاں نے رب کولو بارش دی دعا کر دی پئی ہے، اللہ سونیا بارش نصیب فرما دے، اللہ سونیا رحمتاں والیاں بارشاں نصیب فرما دے۔ تھوڑے سواقی اندروں دو پیغام مل دینے، دو سبق مل دینے۔ پہلا پیغام کیڑا ہے نا، پہلا پیغام اللہ دی توحید نال تعلق رکھ دائے نا، کیڑی یہ چھوٹا جا سیرے نا، چھوٹا جا بدنے نا، چھوٹا جا جناب والا جسم نا، چھوٹا جا دماغے، کیڑی نو پتہ ہے بارش منگنی ہے تے گج کے بولو کدے کڑو منگنی ہے، اللہ کوڑو منگنی ہے، چھوٹا جا دماغے، مگر پتہ ہے کہ بارش دین والا رب گئے، آج دا مولوی آج دا پیرے 5-7 کلو دا سیرے نا، وہ دے اندر جناب والا ٹھیک ٹھاک عقلے، مگر انہا نہیں پتہ کہ بارش رب کوڑو منگنی ہے، تیاں پتر اللہ کوڑو منگنے نے۔ آج دا مولوی آج دا پیران دے جانا فلاں پیر دے کوڑ بارشاں مل جان گی، جانا فلان دربار تے تیاں پتر مل جان گے، نانا کیڑی دا پیغام بارش منگنی ہے رب کڑو منگنی ہے، اولاد منگنی ہے رب کڑو منگنی ہے، اللہ کیڑی دا پیغام ہے دنیا دی کوئی بھی چیز چاہی دیئے رب کڑو منگنی ہے، تے گج کے بولو رب تو سوا کوئی دے سکدا کوئی نہیں دے سکدا، تے پھر جو کہہ لیے اللہ کوڑ منگ بندیا جتھو موڑ نہ تھوڑو وے، پردے کج لیندہ بندہ پمیں عمران دا چورو وے، اللہ کوڑ منگ بندیا جتھو موڑ نہ تھوڑو وے، اللہ کوڑ منگ بندیا جتھو موڑ نہ تھوڑو وے، پردے کج لیندہ بندہ پمیں عمران دا چور گوے۔ قرآن دیاں ایتاں وچ کوئی شک نہیں، قرآن دیاں ایتاں پڑھ ایتاں وچ شک کوئی نہیں، رب دے سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں، قرآن دیاں ایتاں پڑھ ایتاں وچ شک کوئی نہیں، رب دے سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں، پیر پیغمبران دا رتبہ غورو وے، پیر پیغمبران دا رتبہ غورو وے، پردے کج لیندہ بندہ پویں عمران دا چورو وے، اللہ کوڑو منگ بندیا اللہ کوڑو منگ بندیا جتھے موڑ نہ تھوڑو وے۔ اللہ اکبر، اللہ ایک کیڑی دا پہلا پیغام، اللہ کچھ بھی منگنا ہے کدے کوڑو منگنا ہے، کاج کے بولو کدے کوڑو منگنا ہے، اللہ اکبر اللہ۔ آئیے پھر دوسرا پیغام نوٹ فرمانا ذرا، اللہ
اکبر اللہ اینج کر کے ان جناب والا دوسرا پیغام اسے واقعہ دے اندروں دینا چاہنا کیڑی نے اینج کر کے جناب پوری انسانیت نال خیر خائی کیتی ہے اللہ تیرے بندیانو اللہ تیری مخلوق نو بارش چاہی دیئے نا اللہ بارش نصیب فرما اللہ بارش نزول فرما ایتھے میں انہیں ایک گال کرنا چاہنا کیڑی یہ چھوٹا جا بدن ہے چھوٹا جا جناب والا سیرے نا چھوٹا جا جسم ہے جڑا کہ ایدہ جسم ہے ایڈا کہ ایدہ کارے نا اللہ اکبر اللہ پانی دے دو قطرے بھی یون تے کیڑی دا کار ڈوب جاندہ ہے نا کیڑی دے کار اندر سلاب آ جاندہ ہے نا قربان جاوا کیڑی دے انداز تو اللہ اللہ کیڑی دا انداز کتنا خیر خائی والا ہے اپنے نقصان دی فکر نہیں رب دے مخلوق دی فکر ہے نا اللہ اکبر اللہ آج دا انسان ہے آج دا بندہ ہے نا کیڑی چھوٹی جی ہو کے رب دی مخلوق نال خیر خائی کر دی پئیے آج جناب والا بڑا وڈا سیرے نا بڑا وڈا دل تے سینہ نا جڑا وڈا سیرے نا اوڈا وڈا ہی تکبر چکی پھر دائے نا جڑا وڈا دل تے سینہ نا اوڈا وڈا ہی کینہ تے بغض تے حسد اپنے ویر دے بارے چکی پھر دائے نا اللہ اکبر اللہ کیڑی دی خیر خائی کیڑی جیڑی ہے نا ہاتھ چوک کے اللہ دی مخلوق واسطے رحمت دی بارش دی دعا کر دی بھئیے میں تے تو ہاتھ چوک کے اپنے ویر دی بربادی دا سوال رب کڑو کرنے اللہ اکبر اللہ کیڑی جیڑی ہے رب دی مخلوق واسطے کی مانگ دی بھئیے بولو خیر خائی مانگ دی پئیے تے میں تو کی مانگنے ہیں بولو اسی اپنے پراواں واسطے بربادی مانگنے کے نہیں مکان اچھا بن گیا گڈی اچھی بن گئی ہے جناب رات دن دعاواں کرتے بد دعاواں اللہ میرے پرا کو کوئی شے نہ رہے میرے پرا دا بیڑا غرق ہو جائے یہ دعاواں لوگ کر دے اے حسد نہیں طور کیا کیڑی نے پیغام دیتا ہے لوگو میرا سر چھوٹا جسم چھوٹا دل چھوٹا مگر میرے دل اندر رب دی مخلوق واسطے خیر ہے اج ساڑا دل وڈا سینہ وڈا دماغ وڈا مگر رب دی مخلوق واسطے خیر دعائے کر اللہ تعالیٰ سانو کیڑی اڑے میں چار عطا کر دے کنا فرق ہے کہ کیڑی ہے او ایک چھوٹی جی مخلوق ہو کہ تیرے واسطے میرے واسطے خیر دی دعا کر دی پئی تو ایڈا وڈا ہو کے اپنے ویر واسطے خیر سوچ دا